نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے نال محبت کرنا اللہ دی عبادت۔ پہلی گل کیڑی ہو گئی؟ نبی نال محبت کرنا اللہ دی کی ہے عبادت۔ بولی جاؤ ماشاءاللہ، سبق سنائی جاؤ نا، ایک ماحول بن جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے نال محبت کرنا اللہ دی کی ہے عبادت، اللہ دی عبادت۔ ایک گل مک گئی، دوسری شروع ہو لگی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نال محبت کرنا فرض ہے۔ پہلی گل کی ہو گئی؟ آپ دی ذات نال محبت کرنا اللہ دی کی ہے عبادت، اللہ دی عبادت۔ اور دوسری بات اپنے میرے بیان دا جڑا حصہ دوسرا ہے، دوسری بات ہے آپ دی ذات دے نال محبت کرنا کی ہے فرض۔ دو گلاں ہو گئیاں۔ اور تیسری بات تے آخری بات، آپ دی ذات دے نال محبت کرنا صرف محبت کرنا فرض نہیں، بلکہ اپنی جان دے نالوں بڑھ کے محبت کرنا فرض ہے۔ آپ دی ذات دے نال محبت کرنا صرف فرض نہیں، تیسری اور آخری بات ہے آپ دی ذات دے نال محبت کرنا جان تو بڑھ کے فرض ہے۔ لو جی تین گلاں، تیسری بات دی وضاحت۔ ایک سوال پیدا ہوتا ہے، وہ سوال میں دسنا ہے تمہیں، تو وہ جواب انشاءاللہ کر کے تساں باپ کے سامنے قرآن دی اس دی روشنی تے رکھ کے تے دعا کروا دینا۔ آپ کی ذات دے نال ہی محبت کرنا فرض ہے اور جان تو بڑھ کے فرض ہے۔ حالانکہ اس کائنات دے اندر بڑیاں ایسیاں دوستیاں نے جنہوں بندہ کہتا ہے کہ یار اس دوستی دی مثال ہی کوئی نہیں، لیکن اس دوست کا ذکر نہیں آیا جڑا اپنے یار تے اپنا تن من دن، اپنا قربہ قبیلہ، اپنا خیش قبیلہ، اپنی جماعت، اپنی جان تک قربان کر دیتا ہے۔ وہ دے بارے نہیں فرمایا کہ جان نالوں ود محبت کرنی ہے، نہیں فرمایا۔ میں قرآن حدیث کا جڑا مطالعہ کیتا ہے 25 تو 30 سال کا نچوڑ میں تواڈے سامنے کٹ کے رکھن لگا۔ صحیح بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ، سیاہ ستہ، ذخیرہ حدیث قرآن دے 30 پارے اور ان گنت بے شمار تفاسیر کا مطالعہ کرن تو بعد میں جڑا نچوڑ کڈیا ہے، ایک صحیح بخاری کی حدیث سامنے نظر آتی ہے جتھے انسان سوچتا ہے یار اتنے ضرور ہونا چاہیے سی کہ اس ہستی نال، اس ذات نال جان تو ود کے محبت کی جائے۔ وہ کیڑی ہے؟ روایت صحیح بخاری اندر میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے کول صحابی رسول حاضر ہو کے عرض کرتے ہیں، محبوب جی میں جوان ہاں، میں طاقتور ہاں، میں باشعور ہاں، میں با علم با عمل ہاں، مینوں دسو کیڑا زیادہ حقدار ہے جہدے نال میں محبت کراں، جہدی میں خدمت کراں؟ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بولے، آپ نے اپنے لب مبارک کھولے، آپ نے بڑے پیارے پیارے تے میٹھے میٹھے چمکدار موتی رولے۔ میرے پیغمبر نے فرمایا جا پیارے گھر اندر جا، امو کا اپنی ماں دی جا کے خدمت کر۔ صحابی رسول دی تڑپ اور چاہت تے ذرا توجہ کرنا، اس حدیث کو ذرا توجہ دے نال سنو گے، اللہ دی قسم ایمان کئی گنا بڑھ جائے گا۔ بڑی پیاری حدیث ہے، تساں سنی ضرور ہوئے گی، لیکن اس محبت دے نال پڑھو تے سنو انشاءاللہ تانوں دے اندر ایک مزہ، ایک چاشنی محسوس ہوئے گی۔ اے صحابی رسول نے دوبارہ عرض کیتی، سوال کیتا، گزارش کیتی، محبوب جی ثم ایو، میں ماں دی خدمت کراں گا، ماں نال پیار کراں گا، ماں نال محبت کراں گا، دل و جان دے نال محبت کراں گا، محبوب جی ثم ایو، میں پھر کدی خدمت کراں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کچھ لمحے واسطے نا سکون اختیار کرن تو بعد، چار پھیرے نظر بنان تو بعد آپ نے صحابی رسول نو جواب دے انداز اندر آپ نے خطاب فرمایا، ارشاد فرمایا جا میرے پیارے جا، دوسری مرتبہ بھی امو کا اپنی ماں دی خدمت کر۔
ہائے ہائے قربان جاوا، ایک مرتبہ سوال کر لیا سی کی گل کافی نہیں سی، نبی پاک کی زبان چ بات نکل گئی، لیکن صحابی رسول دی تڑپ دے توجہ کرنا، یہ دل اندر کنی چاہت ہے آیا کہ دوسری ہستی کیڑی ہے؟ اے صحابی رسول دا سوال اجے مکمل نہیں ہویا، گزارش مکمل نہیں ہوئی۔ تیسری مرتبہ پھر عرض کرتے نے ثم ایو، میں کنیاں گلاں کرنیاں سیگیاں؟ تین، حدیث بھی تیناں گلاں نہیں بیان کرنا۔ تیسری مرتبہ پھر عرض کرتا ہے، سوال کرتا ہے، گزارش کرتا ہے محبوب جی ثم ایو۔ پہلی مرتبہ نبی پاک نے فرمایا امو کا ماں محبوب جی میں ماں دی خدمت کی تھی، ماں دی خدمت کراں گا، ماں نال پیار محبت شفقت سب کچھ کراں گا۔ ثم ایو، تیسری مرتبہ میں کدی خدمت کراں، کدے نال پیار کراں؟ میرے محبوب پیغمبر نے اپنے لب مبارک کھولے، میرے پیغمبر کو کیڑی ہستی نظر آئی ہے پوری کائنات چ جہدے نال اینی محبت کرنی سی؟ کوئی ہستی ذات نظر نہیں آئی۔ آپ نے تیسری مرتبہ فرمایا میرے پیارے اٹھ جا گھر دے اندر جا، جتھے تیری ماں بیٹھی ہے ماں دے قدموں اندر جا کے ماں دے قدموں میں دبانا شروع کر دے۔ تیسری مرتبہ بھی وہاں نہیں ہوتا۔ اللہ اکبر اللہ اکبر۔ صحابی رسول کچھ دیر واسطے نظریں جھکائیاں نے، پھر سر اٹھایا محبوب جی میں ماں نال پیار کراں گا، ماں کی خدمت کراں گا، ماں نال محبت کراں گا۔ محبوب جی ثم ایو، پھر کدے نال پیار کراں؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے نظر دوڑان تو بعد تیسری ہستی چوتھی ہستی اگر کوئی نظر آئی ہے کیڑی آئی ہے؟ میرے پیارے جا چلا جا ابو کا اپنے باپ کی خدمت کر۔ اے حدیث میرے پورے بیان کی بنیاد ہے، اگر اے حدیث نو نہ میں سمجھا پایا تساں سمجھے نا پورا بیان تواڈے اوپر دی لنگا جائے گا، کچھ نہیں پلے پے۔ اگر اے حدیث نو تسی تسلی دے نال یاد کر لو، سمجھ لو، میرا پورا بیان سنو تے صبح بچے دے کولوں سنو کہ رات نو ایک قاری شباز آیا سیگا تانوں کی دس کے گیا ہے، ایک چھوٹا جہا اس مرکز دا مدرسے دا مسجد دا بچہ بول کے دسے گا اے گلاں دس کے گیا ہے۔ آپ بہت لمبا بیان نہیں، بہت زیادہ لمبا بیان کر کے ہائے ہائے تے ہوئے ہوئے کران دی ضرورت نہیں، گل تھوڑی جی دو دی ایک کر کے آپ پلے پانی ہے انشاءاللہ، وہ تے سمجھ کے عمل ہو گیا انشاءاللہ۔ اے مرکز بنان والے اندیاں بنیاداں اندر ایک ایک روپیہ خرچ کرنے والے، تھوڑا جہا وقت صرف خرچ کرنے والے انشاءاللہ انہاں دی قبراں بھی ٹھنڈیاں ہو جان گیاں۔ مینوں رب دی رحمت نے اینا کوئی یقین ہے انشاءاللہ وڈیاں وڈیاں کانفرنساں دے نالوں اللہ ساڈے اج دا یہ پروگرام اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڈے سبنا واسطے ذریعہ نجات بنا دے۔ چوتھی مرتبہ آپ نے کی فرمایا ہے؟ کی فرمایا ہے؟ ابے ابے تو بولن یار۔ اچھا تہاڈا چوتھا ساڈا چوتھا نمبر بھلا لگا کیوں ہے؟ ابا اتنی محنت کرتا ہے، رات فصلوں اندر سب لڑاتا ہے پانی لاؤن واسطے، اتنی محنت بھاجی کرتا ہے، لیکن چوتھا نمبر ابیاں دا لگا کیوں؟ آؤ میں تھوڑی وضاحت رکھتا۔ اصل دے اندر نا ماں نو 3 مقام نبی پاک نے کیوں دیتے نے تے باپ نو ایک کیوں دیتا ہے بھلا؟ اس واسطے ماں نے بنیادی طور تے اولاد واسطے اٹھائیاں سن 3 تکلیفاں۔ کنیاں تکلیفاں؟ 3۔ باپ نے بنیادی طور تے اولاد واسطے اٹھائی سی ایک تکلیف۔ ماں لے گئی ہے 3 پوزیشناں تے باپ لے گیا ہے آخر تے ایک پوزیشن۔ ماں نے 3 تکلیفاں کیڑیاں اٹھائیاں سی؟ سب نالوں پہلی جڑی ماں نے اولاد واسطے تکلیف اٹھائی، اس تکلیف تے غور کرو۔ ماں نو مقام کیوں ملی ہے؟ عظمت کیوں ملی ہے؟ جس وقت بچی اور بچی دی شادی ہوتی ہے، نکاح ہو جاتا ہے، نکاح تو بعد اس جوڑے دے دل اندر نہ ایک تڑپ لگتی ہے، بھلا کادی لگتی ہے؟ بچے دی، اولاد دی۔ اللہ اس مجمع اندر کوئی بے اولاد بیٹھا ہے، اللہ اپنی رحمت دے نال نرینہ اولاد عطا فرمائے آمین۔ اے اولاد جس گھر اندر جس ویڑے اندر نہیں نا، انہاں نو پوچھو جا کے کنے سال ہو گئے نے اولاد کو ترس گئے نے، اولاد جیسا میوہ رب نے ایسا بنایا ہے۔ اولاد دی وجہ تو ازمائشاں بھی بڑیاں ہوندیاں نے، دکھ بھی بڑے ہوتے نے، انسان نو پتہ بھی ہے، لیکن اولاد دی حصول واسطے انسان اپنا تن من دل لٹا دیتا ہے ایک اولاد جیسا میوہ حاصل کرنے واسطے۔
اولاد اس قدر اللہ نے میٹھا میوہ بنا دیتا ہے. انہوں نے دل اندر تڑپ لگتی ہے جوڑے دے دل اندر اللہ مینوں کوئی بیٹی یا بیٹا دے دے. انہوں نے لگ جاتی ہے اس بچی نو امید. جس وقت امید لگتی ہے 9 مہینیاں تک اے ماں اپنے شکم اندر لے کے تینوں مینوں اس زمین تے چلتی رہی ہے. سیڑھیاں چڑھتی سی, بار بار سوچتی سی کہ میں ایسا پیر رکھا کتے میری دھی میرے پوت نو تکلیف نہ ہو جائے. کیڑی دھی کیڑا پوت جہاں چہرہ اجے تک نہیں ویکھیا, کیڑی دھی کیڑا پوت پتہ نہیں انہیں دنیا تے آ کے مینوں دکھی کرنا ہے, سکھی کرنا ہے, انہیں ذلیل کرنا ہے, مینوں پریشان کرنا ہے یا سکھ دینا ہے, کوئی پتہ نہیں سی. لیکن قدم بڑے سکون نہ رکھ دی. 9 مہینیاں تک تینوں مینوں ماں اپنے پیٹ اندر اٹھا کے زمین تے چلتی رہی ہے. اگر ماں تے اس درد نو محسوس کرنا ہوئے نا, میں بڑی آسانی نال کہہ دیتا ہے تساں سن لیا ہے کہ سانو کوئی نہیں نہ ہویا, کچھ نہیں نہ ہویا, تے تسی اس طرح کرنا اج دے درس تو بعد پروگرام تو بعد گھر دے اندر جایا جے, کچھ نہ کریا جے. ایک اٹ جہاں وزن 1.5 کلو غالباً ہوتا ہے انہوں لے کے اپنے پیٹ دے نال 9 دن بنیا جے, لگ پتا جائے گا کہ ماں نے کس طرح تکلیف در تکلیف 9 مہینیاں تک اپنے شکم اندر اٹھایا ہے. وہی اولاد اگر اٹھ کے تے ماں دے گل پے کی گل ہے, ماں دا سینہ پھٹن تے نہیں آ جاتا جنہیں 9 مہینیاں تک اٹھایا تینوں مینوں اپنے پیٹ اندر. پہلی تکلیف. دوسری تکلیف, جس وقت 9 ماہ پورے ہوئے نے ایہی وہ بچی کدی اپنیاں بھیناں نوں کال کر کے کہندی ہے, کدی ماں نال گھنٹہ گلاں کر کے کہندی ہے, کدی اپنیاں سہیلیاں نوں کہندی ہے, کدی اپنے خاوند نوں بلا کے ہاتھ اندر ہاتھ لے کے کہندی ہے میرے سر تے تاج. پتہ نہیں ہے ویلا کتنا مشکل ہوئے گا. میں سنیا بیبیاں دے کولوں کہ اس موقع دے اوپر جس وقت ڈلیوری ہوندی ہے, بچے کی پیدائش ہوندی ہے, پرانیاں مائیاں کیا کرتی ہیں, صرف بات سچی ہے, ٹھیک ہے, حقائق تے مبنی ہے کہ یہ عورت پیدائش جہے بچے دی ہونی ہے اس سرانے اپنے کفن رکھ کے سوئے. زندگی اور موت کی کماکش کے اندر ہوتی ہے. اے جس وقت ویلا آیا میری ولادت کا, ماں جسم کے اندر تکلیفاں دے نال چکنا چور ہوئی ہے, ہائے ہائے کر لئیے. یہ واسطے اج قیامت کا دن بن چکے ہیں. پورے دکھاں دے پہاڑ یہ اوپر آ کے گر گئے ہیں, انہیں ڈیرا پا لیا. لیکن جس وقت تیری میری ولادت دے وقت تو تے میں جس وقت دنیا تے پہلا پا لے کے چیخ ماری سی نا, ماں دے کان اندر چیخ گئی ہے, ماں نے ساریاں درداں بھلا دیتیاں نے تے سارے دکھ ہی بھلا دیتے. تیری ایک میری ایک چیخ دے اوپر 2 تکلیفاں. تیسری تکلیف ماں نے کیڑی اٹھائی ہے تیرے میرے واسطے. ماں نو 3 مقام کیوں ملے نے, یہ 2 دنوں بڑی. اس ماں نے 2 سال تک تینوں مینوں اپنے جسم کے اندر چلن والا خون دا 100 قطرہ اور 100 قطرے اندروں بنن والا دودھ دا 1 قطرہ ماں دی چھاتی اندر آیا ہے. ماں 2 سال تک تینوں مینوں اپنے جگر دا خون پلاندی رہی. ماں دا دل کیتا میں ٹھنڈی شے کھا لواں, ڈاکٹر نے روک دیتا اگر ٹھنڈی شے کھادی بچے نو کوئی تکلیف ہو جائے گی, نمونیا ہو جائے گا, تے بچے نے خوراک نہیں لینی, دودھ نہیں پینا. ماں کا دل بڑا کرتا سی ٹھنڈا کھان پین نو, لیکن ماں نے اولاد واسطے قربانی دے دی. ماں کا دل کیتا کوئی تلی ہوئی چٹ پٹی چیز کھان واسطے, کوئی کھٹی چیز کھان واسطے. ڈاکٹر نے روک دیتا اے بیٹی اے بچی اے بیبی, اگر کھٹی چیز کھاتی بچے نو گلے پہ جان گے, اے بچے نے کھانا پینا چھڑ دینا ہے, دودھ چھوڑ دینا ہے. ماں نے یہ بھی قربانی دے دیتی. ماں تکلیف در تکلیف 2 سال تک اٹھا کے زمین تے چلتی رہی ہے اور بچے دی حیاتی دیا دعاواں کرتی رہی ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کائنات اندر قدم رکھیا اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ماں ماں ماں, اور چوتھے نمبر تے فرمایا باپ. باپ نے کیڑی تکلیف اٹھائی ہے, وہ آخر تے ٹائم بچے تے دس دواں گا, ورنہ پھر وہ کتے اگے درس تے آواں گا انشاءاللہ پھر بیان کران گے. اچھا ہن جڑی نا گل آخر تے پہنچ گئی ہے, گل نتیجے تے لگی ہے پہنچن. اے تے توجہ کرنا میں اتنی محنت کیوں کیتی ہے, اتنی توڑ تک اے جڑی گفتگو کیتی ہے یہ ساری سمجھ آ گئی ہے نا ماشاءاللہ.
پلے پہ گئی ہے؟ سارے ساتھی ذرا بول کے دسو ہاں جی لے گئی ہے، سمجھ آ گئی؟ ماشاءاللہ جزاکم اللہ خیر۔ لو جی پھر اگے سنو، نبی پاک دے نال جان تو ود کے محبت کیوں کرنی ہے؟ یہی گل ہو رہی سی نا، اے میں بچ حدیث کیوں بیان کیتی ہے؟ میرا نواں موضوع نہیں ہے، میرا موضوع ہی ہے، اور موضوع دی جان اساس ہے، بنیاد ہے، میرے موضوع دی جان اساس بنیاد ہے، اس تو بغیر تے موضوع بیان ہو ہی نہیں سکتا، کہ چل ہی نہیں سکتا۔ اچھا، ماں نے انیاں تکلیفاں اٹھائیاں نے تے ماں دے نال جان تو ود کے محبت کیوں نہیں کرنی؟ بھلا سوال پیدا ہوتا ہے نا حضرت، سوال پیدا ہوتا ہے نا کہ ماں نے انیاں تکلیفاں اٹھائیاں نے تے ماں دے نال جان تو ود کے محبت کیوں نہیں کرنی؟ ہاں، ایک مقام ایسا آیا ہے جتھے ماں نے کیتی ہے اولاد دے نال بے وفائی۔ محدثین فرماتے نے، مفسرین فرماتے نے، اگر اس مقام تے ماں بھول دی نا یا رب بھلاندا نا، ماں زیادہ حقدار سی کہ ماں دے نال جان تو ود کے محبت کیتی جائے۔ وہ مقام کیڑا ہے؟ آئیے ذرا سنیے اللہ پاک دا قرآن اور پیارے حبیب پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد صلی اللہ علیہ۔ یار سینے ٹھنڈ پا دیو ہاں، ذرا میٹھا میٹھا نام میں لے رہے ہیں، اتنا پیارا نام لے رہے ہیں، ذرا تسی بھی اپنے لب مبارک کھولو ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھو، اے ایک ماحول بن جائے اور سینے ٹھنڈ پہ جائے، پتہ چلے اے نبی دے محب بیٹھے نے، نبی دے نال پیار کرنے والے اور نبی دے تابع دار بیٹھے نے۔ اے ذرا میں نامے نامی اس میں گرامی نبی پاک صلی اللہ علیہ وسلم کا میرے ہوٹاں تے آئے، ذرا محبت دے نال ایک فضا بنا دیو، ماحول بنا دیو درود پاک پڑھ کے، اور انہاں لوگوں تک پیغام پہنچا دیو الحمدللہ اساں ماں اصلی درود پڑھنے والے، الحمدللہ اسی درود دے نال پیار کرنے والے۔ اے اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے، کاش کہ کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا۔ میرے تہاڈے محبوب پیغمبر امام الانبیاء، میرے اور تہاڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم، ٹھنڈ نہیں پئی، ذرا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دیجئے، فرمایا عزیز علیہ ما عنتم، وہ میرے پاک پیغمبر علیہ السلام، میرے پاک پیغمبر نے اس دنیا دے اوپر قدم رکھے آئے، میرے پاک پیغمبر نے ظلم دے اندھیریاں دے اندر قدم رکھے آئے، میرے پاک پیغمبر نے شرک دے اندھیریاں دے اندر قدم رکھے آئے، میرے پاک پیغمبر نے بدعات دے عروج دے اندھیریاں دے اندر قدم رکھے آئے، میرے پاک پیغمبر علیہ السلام اس کائنات اندر آئے، ایک ایک مسئلے اندر ونڈ پا کے سمجھا چھوڑیا اور صحابہ دی تربیت کر چھوڑیے۔ ماں دے نال جان تو ود کے محبت کیوں نہیں کرنی؟ اس واسطے نہیں کرنی، ایک مقام ایسا مقام ہے جس مقام تے رب نے ماں کو بلا چھوڑے آئے، ماں پیچھے رہ گئی ہے، میرے پاک پیغمبر آگے گزر گئے نے۔ وہ مقام کیڑا مقام ہوئے گا؟ وہ مقام میدان عرفات والا مقام ہوئے گا۔ میدان عرفات کتنے ہوئے؟ مکہ المعظمہ دے اندر، بیت اللہ تو کافی سارا سفر ہے، اللہ سانو سبنا نو اتھوں دیاں حاضریاں نصیب فرما دے آمین۔ وہ مقام کیڑا مقام ہے؟ میدان عرفات والا مقام ہے۔ اج اساں بیٹھے ہاں 8 دے اندر، ایک وقت آئے گا اس دنیا چھوڑ کر کے اساں قبراں دے اندر شہر خاموشاں دے اندر جا کے ڈیرے لا لینے نے، سارے ہاتھوں ہتھی جا کے سانو انہاں لوگاں دے اندر دفنا کر کے آ جانا ہے۔ کتوں پھر وقت آئے گا جدوں قیامت قائم ہوئے گی، ساریاں قبراں کھولیاں جان گیاں، انہاں ساریاں نوں دھکیلیا جائے گا میدان
سے اللہ میری جان میری جان میری جان ہائے اللہ اج دے دن انیاں سردیاں نے وہ بچہ روندا ماں ماں پکاردا رہے گا لیکن ماں میدان معاشر دیاں سردیاں ویکھ کے اپنی اولاد دے نال بے وفائیاں کر جائے گی ماں کی کہے گی اللہ میریاں دھیاں لے لے میرے پتر لے لے اللہ میرے سر دا تاج میرا قوت لے لے اللہ میرا خاندان قربا قبیلہ لے لے اللہ میرا پنڈ میرا شہر ساری کائنات نو پڑھ لے اللہ لیکن میری جان میری جان میری جان ہائے اللہ میری جان دی منو خلاصی تے رہائی عطا فرما دے جس وقت ماں نے کیتی ہے بے وفائی ایتھے کون آن کے جنہاں دے نال تساں تے میں جان تو ود کے محبت کرنی ہے جان تو ود کے پیار کرنا ہے اے ساری مخلوق دے اندروں ایک چہرہ روشن ہوئے گا اے چہرہ میرے پیغمبر دا ہوئے گا میرے پیغمبر آ جان کے رب دے سامنے سجدے پہ جان کے اور سجدے پہ کے کی کہن کے ربی نفسی نا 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 سونیا سونیا نا اپنی جان دی گل نہیں کیتی بلکہ میرے پیغمبر رب کے سجدے پہ کے گل کرن گے تے کنا دی کرن گے اینا روندے ہوئے گنہگار امتیاں دے حق اندر کی فرمان گے اللہ ربی امتی ربی امتی ربی امتی اللہ اے میری امت ہے اللہ انہاں نے جان بوجھ کے گناہ کر لے سن اللہ انہاں نے بھول کے گناہ کر لے سن اللہ انہاں دے کولوں انجانے اندر گناہ ہو گئے سن اللہ جس طرح دے مرضی نے لیکن ہے تے میری امت ہے تے میرا نام لین والے نے اللہ ایس میری امت اللہ میدان معاشر اندر میری امت پریشان ہے ایتھے او ذات آئے گی جدے نال جان تو ود کے جان تو ود کے جدے نال جان تو ود کے جان تو ود کے ہائے ہائے جان تو ود کے جدے نال جان تو ود کے جان تو ود کے ذرا وظیفہ پڑھ لو نا سبق سنا دیو جدے نال جان تو جدے نال جان تو نہیں اتنا کرو جدے نال جان تو نہیں ہجے بھی نہیں بولتے جدے نال جان تو ود کے جدے نال جان تو ود کے محبت کرنی ہے حق بنتا ہے میرے پیغمبر دی ذات دا کہ جان تو ود کے محبت اچھا فیصلہ کرنا ہے تساں پرے پنچایت والے ہو پڑھے لکھے دوست احباب ماشاءاللہ بیٹھے ہو چلتے پھرتے ہو علم والے ہو باعقل ہو باشعور ہو میں تواڈے سامنے ایک مقدمہ رکھن لگا ذرا یہ فیصلہ تساں سنانا ہے مینوں یہ دسو جس بندے نے سب تو اوکھے ویلے تے اوکھے موڑ دے اوپر کسے دے نال اچھا کام احسان کیتا ہوئے او دے احسان نو بھلانا چاہیدا مینوں دسو سب تو مشکل ترین مرحلہ تے ویلا میدان معاشر والا ہے جتھے اولاد دھیاں پت کاروبار جائیداداں سب کچھ جواب دے جان گیا رشوتاں کم نہیں ہون گیا اوتھے میرے پیغمبر علیہ السلام دی ذات آ کے کھڑی ہو جائے گی ایسے محسن دے احسان نو بھلانا چاہیدا ایسے محسن دے نال جان تو ود کے محبت کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے ذرا ہاتھ کھڑے کرو جڑے جڑے کہندے نے کرنی چاہیے ماشاءاللہ تساں بھی کر رہے ہو ہاتھ تھلے نہ کرے اجے کرتے ہو ماشاءاللہ پکی گل ہے یہی ہاتھوں ذرا ایتھے منہ تے پھیر کے تے انج کر کے تے ایتھے کہ لے کے آؤ ہاں بھلا لیاؤ ہاں بھلا کی خیال ہے جان تو ود محبت ہے وے اگر جان تو ود محبت بتلا اے نبی دی سنت دے نال بے وفائیاں کیوں نے نبی نے صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال جان تو ود محبت کرنی ہے بتلا اتنیاں بے وفائیاں کیوں ان دروس دا ان کانفرنس دا ان پروگرام دا کیا فائدہ اگر اپنے اندر تبدیلی پیدا نہیں کرنی اساں تے مسالک دی لڑائی دے اندر چکنا چور ہو گئے ہیں اے بھابی یہ بریلوی یہ دیوبندی
جی میرے پیغمبر دے نال جان تو ود محبت کی جائے، صفے اول دا نمازی ہے، بیٹیاں دا حق کھا کے بیٹھا ہے، سب بھر کے بیٹھا ہے، بابا جی حج کری جاتا ہے، نمازاں پڑھی جاتا ہے، رمضان دے اندر اعتکاف بہی جاتا ہے، لیکن یہ دی حالت اعمال دی حالت کھول کے دیکھ لو، دھیاں دے حق تے اینے قبضہ کیتا ہے، اولاد دے اندر نا انصافیاں اینے کیتیاں نے۔ حضرت جی کی فائدہ تیری ایسے محبت دا، کی فائدہ انہاں ناریاں دا، کی فائدہ انہاں نمازاں دا، کی فائدہ انہاں حجاں تے زکاتاں تے اعتکاف تے روزیاں دا۔ حضرات اے پروگرام اپنی زندگی اندر انقلاب پیدا کرنے واسطے کرائے کیتے جاندے نے۔ اگر میں 2-4 شعر پڑھ کے سنا کے ہائے ہائے کر کے چلا جاواں، سارے کہن کے بڑا بیان ہویا ہے، لیکن بڑی معذرت دے نال میں کسی دی مخالفت نہیں کر رہا، لیکن حقائق نو سامنے رکھ رہا، شیشہ تے آئینہ دکھا رہا۔ حضرات اگر میں کر کے چلا جاواں، یاد رکھنا قبر دے اندر میں بھی جانا ہے، قبر اندر میرے کو پوچھیا جانا ہے، وقت دیتا، مائک تیرے سامنے لگا دیتا، من سمجھنے لوگ تیرے سامنے بٹھا دیتے، اتنا وقت لگا کے آئے، بتلا انہوں نے کی سمجھا کے کی طرح دے کے آیا ہے۔ حضرات اپنی حالت کو بدلو، اگر جان تو ود محبت کر دے ہو پیغمبر دے نال بے وفائیاں کیوں؟ آؤ میں ایک مثال رکھنا چاہتا، قرآن تے حدیث دی روشنی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے انہاں نے ڈرم بھرے ہوئے نے شراب دے ڈرم تے مٹکے بڑے ہوئے نے، صحابہ اکرام شراب پی رہے نے۔ صحابہ اکرام کی کر رہے نے؟ شراب پی رہے۔ ادو اجے شراب دی حرمت آئی، حرام ہوئی نہیں سی۔ تو جس طرح اہل تشیع جڑے نے نا، وہ اعتراض کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ایک بیٹی سی، انہوں 3 دا انکار کرنے واسطے دلائل پتہ کی کر لیا کے آ رہے ہیں؟ اس قدر میں نا احمق لوگ نے لوگوں کو گمراہ کرتے ہیں۔ وہ کہتے ہیں نبی پاک دی ایک بیٹی ہے تے 4 نہیں، کیوں نہیں؟ آہے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگر زینب بیٹی ہوندی، رقیہ اور کلثوم اگر یہ بیٹیاں ہوندیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کافراں نوں کیوں دھیاں دتیاں سی؟ نبی پاک نے ابو لاس مسلمان نہیں سی، نکاح ہویا سی، اور ابو لہب دے 2 بیٹے انہاں نوں دتیاں سی 2 بیٹیاں کلثوم تے رقیہ۔ انہاں دا اعتراض ایتھے گل تو ہے، اگر تے تسی ماندے ہو اہل سنت دے لوگو، اہل حدیث ہو، اگر تسی ماندے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکاح کیتے نے کفار دے نال اپنیاں بیٹیاں دے، ہاں بالکل ماننے ہیں، روایت موجود ہے، مسند احمد دے اندر، سیاہ ستہ دے اندر روایت موجود ہے، انہاں دے نال نکاح کرائے سی نبی صلی اللہ علیہ وسلم نے کیتے سن۔ وہ پھر اعتراض کرتے ہیں وہ اہل سنت دے لوگوں، تسی اپنیاں دھیاں دیو کافراں نوں۔ پھر تے جڑا نوجوان طبقہ ہے، علم تو دور ہے، مساجد مدارس تو دور ہے، وہ بالکل وہ ذہن اندر خیال آتا ہے یار یہ کی گل ہوئی بھائی، یہ کی گل ہوئی بھائی؟ حضرت جی اس وقت اجے مشرکین دے نال نکاح دی ممانعت آئی نہیں سی، نکاح دی ممانعت ہی نہیں سی آئی۔ جس وقت نکاح دی ممانعت آئی ہے، میرے پیغمبر نے ابو العاص دے کول طلاق لے کے واپس بلا لیا مدینہ المنورہ دے اندر۔ ابو العاص دوبارہ مسلمان ہوئے، کلمہ پڑھیا، دوبارہ نبی پاک نے نکاح کیتا ہے۔ اسی طرح جے شراب حرام کوئی نہیں ہوئی اجے، صحابہ اکرام شراب پی رہے نے، اچانک اعلان ہویا ہے، ایک بلاوا آیا ہے، ایک اعلان ہویا ہے۔ اعلان کی ہویا ہے او نبی دے صحابہ، او نبی دے اوپر اپنا تن من دن قربان کرنے والوں، آج کے بعد شراب حرام ہو گئی ہے، آج تو بعد شراب حرام ہو گئی ہے۔ صحابہ اکرام نے نہیں سوچیا اگر اسا شراب چھوڑ دیتی کہ سانوں تے روٹی ہضم کوئی نہیں ہونی۔ بابا جی حکا چھڑ دیو، میرا تے پیشاب بھی بند ہو جاتا ہے، حکا چھڑ دے ماں جو تک گھٹنا پر آؤ تک روٹی ہضم نہیں ہوتی۔ حضرت جی سگرٹ چھڑ دے وہ اہے پتہ تے سارا کچھ ہے، آفت جی کیویں چھڑا، بس عادت پئی ہے، گندی عادت ہے۔ اچھا پتہ ہے گندی لیکن پھر بھی پینی ضرور ہے۔ بابا جی حکا چھڑ دے ہو نہیں، اس کو بغیر گزارا نہیں، انہوں افریمہ ہو جاتا
صحابہ اکرام نے اتنا بھی نہیں کیا کہ شراب پیتے رہے ہیں آج تو بعد نہ پیتی کہ ساڈا گزارا کیویں ہوئے گا. صحابہ اکرام جانتے سن اتا نبی دے نال جان تو ود کے محبت کرنے شراب کیا اپنی جان قربان کر دیواں گے. 12 ربیع الاول نعرے لانے بڑے سوکھے نے, کیرا پکا کے بڑھنیاں بڑیاں سوکھیاں نے. جس نبی دے نام تے کیرا پکا کے مولوی اپنی امت دے کولوں لوگاں دے کولوں وڈاندے ہو, مینوں کوئی تیرے نال اختلاف نہیں, کوئی رولا نہیں, کوئی میں اختلاف نہیں کر رہا, لیکن حضرت جی اپنے اس پیغمبر دی سیرت صورت دے اوپر بھی لوگاں نوں اس بات تے جمع کرو, میرے پیغمبر دی سیرت تے عمل کرو. بتلاؤ او کیڑا عاشق ہوئے گا جڑا 12 ربیع الاول والے دن چہرے تے سنت تازی تازی منڈوا کے نعرہ لائے گا کہ ہم ہیں عاشق رسول. چپنی چ نک ڈوب کے مر جانا چاہیے کہ ایک پاسے تازہ حمام تے نبی دی سنت نو قتل کر کے چوک دے اندر آ کے اس چوک دے اندر نعرے لا رہی ہے کہ جان بھی قربان ہے, حضور کے اوپر جان بھی قربان ہے. حضرت جی دھوکھا دے رہے ہو تسی, تہاڈا اندر پہنچے باہر پہنچے. نبی دے امتی اس طرح دے نہیں ہوندے کہ وہ اندر ہور ہوئے تے باہر ہور ہوئے. صحابہ اکرام نے سارے دے سارے مٹ کے ناراض تے نہیں ہو رہے, سخت تے نہیں گلاں ہو رہی ہیں کہ گل اگے چلائیے کہ بس کریے. گھنٹہ ہو گیا کہ نہیں ہویا؟ نہیں ہلے 9:30 لائٹ آئی. ہاں جی 9:30 لائٹ آئی سی ہلے 10:15 10:15 یعنی 45 منٹ ہو گئے. چلو 15 منٹ اور کر لئیے, کٹ جاؤ گے 15 منٹ. چلو ذرا توجہ کرو. ہاں جی آدھا گھنٹہ کٹ جاؤ گے. چلو توجہ کرو, تسی تے کٹ جاؤ گے, باقی وہ نہ ہوئے میں ویلا رہے آپ ہی رہ جائیے باقی جاندے رہے. اللہ پاک سارے اندر راضی ہو. آمین. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جان تو ود کے محبت کیتی ہے صحابہ اکرام نے, اور اس طرح محبت کیتی ہے صحابہ اکرام فرماندے نے اساں دن چڑھیا ہے جویں روشنی ہوئی ہے, ویکھیا ہے مدینے دے بازاراں اندر شراب ہی جاری آئی جویں آسمان تو بارش تازہ نازل ہوئی ہے. اس قدر زیادہ پانی آ رہا ہے, اساں ویکھیا ہے وہ تے شراب ڈلی آئی. صحابہ اکرام نے نہیں بیچی شراب, نہیں فروخت کی شراب, حالانکہ شراب پینے والے مشرک کفار موجود سن.
تے سارے اعمال برباد کر دیو اے بول کے عرض کرے اللہ جی میں تے رات نو اٹھ کے تہجداں پڑھدا رہیا رب کہے گا میں جاننا وا جیڑیاں تہجداں پڑھدا رہیا مصلی تے سر مینوں جھکاتا رہیا لیکن بیٹی دا حق تو کھا لیا بیٹیاں دے نام تو کروا چڑیا اللہ میں تے حج کر کے آ گیا اے میرے بندے کیا فائدہ اس حج دا کیا فائدہ اس سجدے دا جڑا بیٹیاں دے حق دے اوپر قبضہ کر کے او دے اندروں مال کما کے حج تے ٹر جائے ایک مرتبہ نہیں لاکھ مرتبہ ٹر جائے مینوں تیرے حج دی ضرورت کوئی نہیں اللہ میں تے اعتکاف کردا رہیا ہاں میرے بندے اعتکاف کیتا لیکن تو مینوں دھوکا دیندا رہیا لوکاں دی نظراں نوں دھوکا دیندا رہیا تیرا گھر دے اندر کردار اتنا ہے جدوں گھر اندر جانا آئی بیوی نوں اتنیاں گندیاں گالیاں ہائے ہائے اتنیاں گندیاں گالیاں جوان بیٹیاں تیریاں گھر دے اندر موجود ہے لیکن بیوی دے نال اتنی گندی زبان استعمال کردا ہے میں تیری گندی زبان دی وجہ تو عاملۃ ناصبہ تصلا نارن حامیہ اے تیرے حج اے تیریاں نمازاں اے تیریاں زکاتاں اے تیرے رکوع اے تیرے قیام سارے برباد کر چھڈے نے اے میرے فرشتوں لگا لو جہنم دیاں ہتھکڑیاں جہنم دیاں ہتھکڑیاں لگا لਈਆਂ گئیاں نے اور جہنم دی طرف ٹوریا جا رہا ہے یہ جہنم دی حواس تے ہواڑ تے خوفناک منظر ویکھ کے دوروں کی آتا ہے اللہ معاف کر دے اللہ معاف کر دے اللہ مینوں دنیا دی ایک زندگی اور عطا کر دے میں ساری زندگی کدی کسے دے نال بد کلامی نہیں کراں گا میں ساری زندگی تیری فرما برداری اندر گزار کے آ جاواں گا اللہ ساری زندگی رکوع قیام تے سجدے اندر گزار کے آ جاواں گا اللہ فرمان کے نہیں میرے بندے اج دنیا دی زندگی ختم ہو گئی ہے ہمیشہ والی زندگی شروع ہو گئی ہے اور میری جہنم ہے جس طرح دے اعمال کر کے آ گیا سی اے میرے فرشتیو الٹا منہ کرو اس حاجی صاحب اس نمازی صاحب نو الٹا منہ کر کے جہنم دا بالن بنا دیو استغفر اللہ او نبی ہے او دے نال جان تو ود کے محبت کرنی ہے اج دا درس تے اج دا عنوان کی ہے اساں اس نبی دے نال جان تو ود کے محبت کرنی ہے اس واسطے کرنی ہے کیونکہ او نبی اپنی جان دے نال ود کے ساڈے نال محبت کردے نے اپنی جان دی پرواہ کیتے بغیر او نبی کیڑے نبی نے او آخری بات تے بات اختتام دی طرف لے کے جائیے میرے تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جس وقت مکہ المعظمہ تو ہجرت کر کے مکے والیاں تے ستائے ہوئے مدینہ المنورہ اندر آ گئے مدینے اندر ڈیرے لا لے رات نو پہرا لگا چھوڑے آئے اے میرے صحابہ رات نو دو صحابہ مل کے پارا دین تاکہ کفار دی طرفوں کوئی حملہ نہ ہو جائے کوئی معاملہ خراب نہ ہو جائے دو صحابہ رات نو پہرا دیا کوئی بندہ مشکوک پکڑے آئے انہوں پکڑیا گرفتار کر کے لیا کے بن چھوڑے آئے مسجد نبوی اندر بن چھوڑے آئے جنہوں فجر دی اذان ہوئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کھڑے ہو گئے میرے پیغمبر نے جماعت کرائی ہے عمر فاروق آ کے تو جان ہو کے بیٹھ گئے نے آ کے عرض کرتے نے اے سونے محبوب جی رات ایک بندہ پکڑے آئے ایسا طرح کر کے بڑا بندہ مشکوک لگتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کھڑے ہوئے جا کے ویکھیا اے تے بندہ کیڑا بندہ ہے میرے صحابہ اے تے سمامہ ہے اے تے سمامہ ہے عمر فاروق فرض کرتے نے محبوب جی اگر تہاڈا دشمن ہے حکم کرو تے دی گردن تہاڈے قدماں اندر ہوئے میرے پیغمبر نے فرمایا
خیال ہے جان تو ود محبت کرنے والا اے ویلا دین دا ٹھیکیدار صفے اول دا نمازی ایدی حالت ویکھ لے ایدی حالت ویکھ لے 10 سال ہو گیا بھرا نوں بیڑے اندر نہ واڑدا ہے نہ بڑن دیندا ہے 10 سال ہو گئے نے بھراواں دے نال ناراض بیٹھا ہے الگ تلگ ہو گیا ہے اگوں اولاد نوں پتہ کی درس دیندا ہے اے تہاڈا تایا نہیں ہے تہاڈا چاچا نہیں ہے ساڈے لئی مر گیا اسی انہاں واسطے مر گئے نے مر گئے ہاں کیڑا دین نہیں کرنا ہے حضرت جی نبی پاک نے اپنے دشمن نوں مہمان جس وقت بن کے آ گیا ہے انہوں کچھ نہیں کیا صحابہ اکرام کھڑے ہوئے نے عرض کرتے نے محبوب جی کچھ نہ کہیے آپ نے فرمایا کچھ نہ کہو آپ نے فرمایا رات دا بچہ جے کچھ کھوایا پیایا ہے جے رات دا بچہ جے کچھ کھوایا پیایا جے یہ مطلب ہے کوئی مہمان آ جائے کوئی سفیر آ جائے کوئی اس طرح دا آ جائے چاہیے جماعت اہل جماعت پوچھے لیکن ساڈیاں مسجداں دے نظام ہی اجدے نے نماز پڑھی بس ایک ادھر نو چاچا جی گئے تایا جی ادھر نو گئے حضرت صاحب ادھر نو گئے سارے گئے کہ وہ بیچارہ کلے ہی رہ جاتا ہے حضرت جی اے دین اصل دین شریعت اے دا نام ہی احساس جس بندے اندروں احساس مر گیا سمجھو دا دین ختم ہو گیا ہے اصل نام ہی اس چیز دا ہے دین نام اسلام نام اس چیز دا ہے جس بندے اندر احساس ہے وہ دے اندر دین ہے جس بندے اندر احساس نہیں وہ دے اندر کوئی دین نہیں مہمان دی کھندا پیشانی دے نال استقبال کریا کرو یار تسی کدے اہل حدیث اہل سنت ہو اگر دھی دروازے تے آ گئی ہے متھے وٹ بھراواں بھی پا لے نے پیو بھی پا لے نے ہن ویکھ رہے کہ اے آئے گی ہن کی کران گے کچھ لیا پے گا مہنگائی دا دور ہے متھے وٹ پا رہے لیکن کھوائی بھی سب کو جا رہے لیکن متھے وٹ پا کے حضرت جی کھندا پیشانی دے نال آن والے مہماناں دا استقبال کر اللہ دی قسمیں تھوڑا کھوا دے بہتا کھوا دے جویں دا مرضی خلوص نہ کھوا دینا تیرا کم ہے پتہ نہیں اس کھانے دے بدلے اندر رب تینوں کنیاں عزتاں عطا کرے گا تے کنا دگنا تگنا چگنا اللہ مال بھی عطا کرے گا اے دلاں نوں کشادہ کرو اللہ دی قسمیں دل بڑے سخت ہو گئے نے دل بڑے تنگیاں دی طرف ہو گئے نے آندے نے مہنگائی بڑی ہے کوئی مہنگائی نہیں ہے آج تو 50-60 سال پہلے پیچھے چلے جاؤ ہاں کدی اے سی کسے ویکھیا اے سی پیچھے چلے جاؤ اے جدید مشیناں آ گئیاں گندم دی کٹائی دیا مشیناں آ گئیاں انیاں سہولتاں ون سمنیاں آ گئیاں کی خیال ہے مہنگائی ہوئی ہے یا ترقی ہوئی ہے ترقی ہوئی ہے مہنگائی نہیں ہوئی دل سخت ہو گئے نے دل ختم ہو گئے نے احساس مر گئے نے کوئی گل نہیں مہنگائی ہو گئی ہے کسی بندے کو طاقت نہیں کوشت دی کی خیال ہے گھر دے اندر 4 روٹی دے نال بھی خلوص دے نال اگر کھوا دے اللہ دی قسمیں کئیاں بوٹیاں دے نالوں زیادہ قیمت ہے اگر خلوص ہوئے گا اسا پھسے رتے رتے پھسے پھسائے کھونے نہیں سونے اے دین اسلام ہے شریعت ہے نبی نال جان تو ود اگر محبت کرنا ہے الحمدللہ کرنی ہے کہو الحمدللہ ٹھیلے ٹھیلے پہ رہے ہو کہہ دیو الحمدللہ الحمدللہ کر دے ماشاءاللہ کیویں بھائی جوانیاں نہ رولو جوانیاں اج جوانیاں چند سالاں دی جوانیاں ختم ہو جانیاں نے اگر جان تو بعد محبت کرتے ہیں نبی دی سنت چہرے تے سجا لو وچ بابا چہرے نظر آ رہے ہیں کچھ نبی دی سنت چہرے تے سجا لو میں سفر اندر حاضر اندر دعا کراں ورنہ اتنی دعا کر دینا بات اگے نہیں چلاؤنا کیونکہ اتوں تک کی گل تے عمل ہو گیا گل اگے چلا لی اگر نہیں ہویا پھر تسا سوچ لو جا کے گھر دے اندر پوچھ لیا جے کسی نے بیوی کو پوچھنا ہے گھر دی کو پوچھنا ہے کہ داڑھی رکھ لواں یا نہ رکھاں کی خیال ہے ہمت کوئی نہیں بس اے درسی ہے اے بیان سننے واسطے آئے سو میں کرنے واسطے آیا اے محبت ہے بس 8 قصیدے دوستو کی خیال ہے عمل ہونا چاہیے بالکل زبردستی نے میں کروانا کوئی نہیں چلو 2 منٹ تو سوچنے کا موقع دینا ہے تو میں بھی ذرا اپنے من اندر نظر دوڑانا ہے کہ یہ کیوں نہیں اٹھ رہے بندے کیوں نہیں یہ وعدہ کر رہے کیوں نہیں نبی دی سنت چہرے تے سجا رہے آخر وجہ کی
کوئی تو وجہ ہوئے گی، یا تو چنگی نہیں لگتی تو یا کوئی مجبوری ہے، مجبوری کی بنا تے نہیں رکھ رہے، تو یا نبی نال محبت ہی سچی کوئی نہیں۔ دعا کر لی وہ تو میں کرنی کرنی نہیں کر اے جی ساری حالت، اے ساری حالت ہے۔ میں فنڈ نہیں منگیا، چندہ نہیں منگیا، اللہ کی قسم فنڈ نہیں منگیا، میں خدا دا واسطہ دے کے یہ نہیں بات کی ہے کہ جان تو ود اگر محبت کر دے نبی دی سنت چہرے تے سجا لو، میں بھی ٹر جانا ہے قبراں دے اندر، تساں بھی ٹر جانا، نبی دی سنت چہرے تے سجا لو۔ اے جے اہل حدیث، اے جے اہل سنت، رفع الدین کرنے سب مسجد الگ بنا لیا، ایک رفع الدین واسطے کروڑوں روپیہ لا کے لیکن 100 روپیہ دے کے نبی دی سنت قتل کروا دیتی ہے، 50 روپیے دے کے شیپ کرا لیے، لیکن ایک رفع الدین کرنے واسطے اچھی آمین کیوں بناتے؟ ادھر نہیں نماز پڑھتے، آئے جو اچھی آمین کہیں کہہ نہیں دیتے، رفع الدین نہیں کرن دیتے، اسا اپنا شاعر نو بکرا بنانا ہے، مسجد نو مدرسہ بکرا کھڑا کرنا ہے، لیکن 50 دے کے ادھر سنت قتل کری جاتا ہے۔ یاد رکھنا اس حدیث دے راوی بھی حضرت عبداللہ ابن عمر ہے، اور اس حدیث دے رفع الدین والی حدیث دے راوی بھی عبداللہ ابن عمر ہے۔ ایک طرف سنت کی مخالفت کری جاتا ہے، ایک طرف سنت دے نال کروڑوں روپیہ قربان کری جانا ہے۔ فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ نبی پاک نے فرمایا رات کا بچہ جے کچھ کھوایا پیا جے، محبوب جی کچھ نہیں کھوایا، آپ نے فرمایا میرے گھر اندر جاؤ، میری آٹا چینا دودھ چو کے خدا تو کے لے کے آؤ، تے گھر اندر کوئی جواں دا آٹا موجود ہے، عائشہ صدیقہ نو جا کے عرض کرو کچھ روٹیاں پکا دے۔ اور بات میں ختم کر لگا اختتام کی طرف، سارے بیان دا خلاصہ اس بات دے اندر، اس روایت اس واقعہ اندر میں اکٹھا کرنا چاہنا، ہن ذرا توجہ دے نال سنتے جایا جے، محبت اور پیار دے نال سنتے جایا جے۔ آپ نے فرمایا میرے گھر کے اندر جاؤ، روٹیاں لے کے آؤ، 7 روٹیاں یا 6 روٹیاں
ਤੇ ਉਹਨੇ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਨਕਸ਼ਾ ਖਿੱਚਿਆ। ਤੀਸਰੇ ਰੋਜ਼ ਸਰਵਰ ਪੈਂਦੇ ਆ ਕੋਲ ਨੇ, ਕਿਵੇਂ ਸੁਮਾਮਾ ਤੇਰੇ ਕੌੜੇ ਤੇ ਬੋਲ ਨੇ, ਉਤਾਂ ਤੇ ਵੇਖ ਅੱਖੀ ਕੀਤੀ ਅਮੋਲ ਨੇ। ਇਹ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਜਿੱਥੇ ਰਹਿਮਤ ਗਫਾਰ ਦੀ, ਜੋਤ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਢਾਲਦੀ। ਕਹਿੰਦਾ ਸੁਮਾਮਾ ਜਿਹੜਾ ਇਹ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਏ, ਸੁਣਾ ਜਾ ਨਾਮ ਮੇਰਾ ਸੜ ਜਾਂਦਾ ਸੀਨਾ ਏ। ਤੇਰੇ ਨਾਮ ਦੀ ਮੈਨੂੰ ਡਾਢਾ ਯਕੀਨਾ ਏ, ਸ਼ਕਲ ਨਾ ਪਾਵੇ ਤੇਰੀ ਕਾਲਜਾ ਸਾੜਦੀ, ਜੋ ਕਿ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਢਾਲਦੀ। ਜਦੋਂ ਦੀ ਉੱਤੇ ਤਰਸ ਆਇਆ ਸਰਕਾਰਾਂ ਨੂੰ, ਖੋਲ ਤੇ ਵਰਸੀਆਂ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਯਾਰਾਂ ਨੂੰ। ਜਾਵੇ ਕਰ ਮਿਲੇ ਦੋਸਤਾਂ ਯਾਰਾਂ ਨੂੰ, ਪਾਉਂਦਾ ਨਹੀਂ ਗੁੱਸਾ ਚੰਗਾ ਆਦਤ ਨੇ ਘਬਰਾਰ ਦੀ, ਜੋ ਕਿ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਠਾਰਦੀ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ने रिहा कर दिता है। साहबा इकराम ने क्या रस्सियां खोल देवो। हुण सुमामा बिन आसाद जा रहे अगे की तरफ, हुण कदम ते अगे टुरदा है, लेकिन दिल उन्हां मुहब्बतां दी तरफ, उन्हां प्यार दी तरफ वापस आ रहा है। एक जाके मदीने दा बाग आया है, इस बाग अंदर बैठा है, पानी चश्मे दा पानी अपने सर अंदर पा के पता की आंदा है। सुमामा अपने अपने आप दे नाल गल्लां करके आंदा है। और सुमामा जिस नबी नूं दिन रात गालां देंदा रहा है, जिस नबी दे घर दा दिन रात खाना कलंद खांदा रहा है और दिन रात उन्होंने अखां कढ़दा रहा है, उस नबी दा मुस्कुराना दसदा ही रब दा सच्चा नबी है। लईसा बिफज़्ज़िन वला गलीज़, उस नबी अंदर गुस्सा कोई नहीं, उस नबी अंदर प्यार ही प्यार है, उस नबी अंदर मुहब्बतां ही मुहब्बतां ने। उत्थे खलो के दिल विच सोचां तुड़ावदा, दुश्मन ते इंज कोई नहीं रहम कमावदा। मैं करदा रहा सख्ती परो नरमी वखावदा, ए खुलक गवाही देंदा है अहमद सचियार दी, जो कि हबीब वाली सीने नूं ठारदी। उन्हां कदमां तो वापस पलटे है, वापस आके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं अर्ज़ करदे ने, महबूब जी कलमा पढ़ाओ ते मैनू अपना मुरीद कर लवो। किन्ने दिन 3 दिन बने हैं, अर्ज की कलमा पढ़ाओ मुरीद कर लवो। सानू 40 साल हो गए ने, 40 साल हो गए ने, 40 साल हो गए ने मुसलमान घर अंदर असा पैदा होए हैं, 40 साल हो गए हैं नमाजियाँ, 40 साल हो गए हैं अहले सुन्नता, 40 साल हो गए हैं अहले हदीसा, 40 साल हो गए हैं जुम्मे पढ़ रहे हैं, 40 साल हो गए हैं दरूद सुन रहे हैं, 40 साल हो गए ते असा जुम्मे पढ़ रहे, नमाज़ां पढ़ रहे हैं, साढ़े कोल सारा इलम है, लेकिन अजे तक नबी दी सुन्नत दे नाल दिलों प्यार नहीं कीता। अल्लाह के बंदो, अगर इसी हालत के अंदर तुम्हें मौत आ गई, बतला तुम्हारा क्या बनेगा? यहां से उठकर चले जाओ, अल्लाह की कसम आपके एक सांस का भरोसा नहीं है, नहीं पता चलेगा। आज आप मस्जिद के अंदर बैठे हो, कल इसी मस्जिद के माइक के अंदर ऐलान हो रहा होगा कि फलां बंदे का जनाजा इतने बजे है, बतला फिर कब्र के अंदर जाके क्या सोचेगा? काश कि उस मस्जिद के अंदर दरस सुनने के वक्त मैं दिल के अंदर इरादा कर लेता, काश के कब्र की तैयारी के लिए नबी के साथ मोहब्बत का सबूत देते हुए मैं ऐलान करता, नबी के साथ मोहब्बत का सबूत देते हुए अपने चेहरे के ऊपर नबी की सुन्नत को सजा लेता। जिथे नबी नहीं रहे, पैगंबर नहीं रहे, कायनात कित्थों तक चली गई है? 10 मिनट साढ़े बाप दादा किथे चले गए ने? साडा परदादा इस वक्त किथे वे? की ख्याल है ऐसा मरना नहीं, इस दुनिया तो जाना नहीं? अगर जाना है फिर ना फरमानियां क्यों वे मेरे प्यारे भाई? मैं तो तेन समझा सकना, मैं तेन बार बार तरला कर सकना, लेकिन अमल कराना तो मेरी जिम्मेदारी नहीं। अल्लाह मेरे समेत सबना को अमल की तौफीक अता फरमाए, आमीन। नबी पाक दा के कलमा पढ़िया, उमरे का तरीका सीखिया ते उमरा कीता, वापस चला गया। हुण
کر کے مدینے اندر آئے سارے مکے والے اکٹھے ہو کے آ کے پتا کی آتے نے اس طرح کر کے اپنے لفافے تے اپنے کٹو تے اپنی بوریاں لے کے اگے رکھ دیتیاں اس ماما کتنے چلے گئے سو ساڈے بچے ساڈیاں اولاداں بھوکیاں تے پیاسیاں مر رہی سر سماما بنا سال کھڑے ہو کے اعلان کر کے کی آتے نے او مکے والیو کن کھول کے سن لو اکھاں کھول کے تک لو میں نبی پاک دا کلمہ پڑھ کے نبی پاک دا پکا محب تے سچا صحابی بن گیا ماں اج تو بعد تہاڈا غلہ تہاڈی گندم سارا بند ہے جاؤ نبی دے کولوں مہر لگا کے لے کے آ جاؤ نبی دیاں جتیاں وچوں کد کے ہٹ آوے گی قوم کفار دانا ایک نہ کھاوے گی چلے گی مرضی تے احمد سچیار دی چوک حبیب والی سینے نو ڈھار دی فوری طور تے کی کہندے نے چلو چلیے کتھے مدینے ہن پیٹ واسطے کچھ نہ کچھ لگتا تھوڑی بیٹری لو ہو گئی ہے کچھ نہ کچھ ہے حکومت نگران بن گئی ہے بولو کچھ نہ کچھ تسی نہ پریشان ہو ٹینشن نہ لو اسا اپنی قبر سواری ہو ملک سوارن یا برباد کرن جو کرن انہوں نے کرنا ہے اللہ تعالیٰ برباد کرن والے نو چکے اللہ انہوں کو ہدایت عطا فرمائے اسا تے اپنی قبر سوارنی ہے ساری قبر صبر کی سب کچھ ہی صبر گیا ساری زندگی لکھے لگ گئی پھر کے بولو پیٹ واسطے کچھ نہ کچھ کرنا پینا ہے ان کی کہہ لگے اس طرح کریے چلیے مدینے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کے ترلا پائیے گزارش کریے التجا کریے جا کے ترلا پانے ہیں تے ایک بابا اٹھ کے پتہ کی آندا ہے نہیں اوتھے نہیں جانا اسا کیڑا منہ لے کے جاواں گے اس نبی دے سامنے کیڑا منہ لے کے جاواں گے نبی دے سامنے نبی نو اینا روایا اینا پریشان کیتا اور نبی دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں گے کہہ لگے ان کی کریے فرمایا ایک قلم دوات لے کے ایک خط لکھو اس خط کے اوپر اگر تے گندم غلہ مل گیا ٹھیک ہے ورنہ عزت مل کے بولو عزت اور بولو عزت والے ہو اللہ تانوں عزتاں نال نوازے عزت رہ جائے گی عزت بچ جائے گی لو جی ہن بڑا درد بھریا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے داد کے چاچے تائے تے پھپھو تے اپنی طرفوں خطوط لکھ رہے نے نبی پاک نو پتہ کی لکھدے نے داد کے تیرے بھکھے تیرے دہائیاں نے سخت تکلیفاں بڑیاں بالا نے پائیاں نے تیریاں بہناں چاچیاں پھوپھیاں تے تائیاں نے رون تمام دکھ ول ول کے مار دی چوک حبیب والی سینے نو ڈار دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اس طرح کر کے خط آیا ہے کیونکہ نبی پاک پڑھتے نہیں سکتے ایک صحابی رسول نے خط پڑھے ہے تے میرے پیغمبر نے پکڑ لیا ہے انج خط ویکھی جاندے نے نالے اچانک میرے پیغمبر دیاں اکھاں دے اندروں آسمان دیاں لڑیاں جاری ہو گئیاں کیونکہ میرے پیغمبر تے اپنے چاچے تے تایاں دا خط آئے میرے پیغمبر نو سارے زخم سارے دکھ سارے مصائب تا پاک پیغمبر نو ترو تازہ ہو گئے میرے پیغمبر نے اس طرح خط اپنے سامنے کیتا ہے میرے پیغمبر اپنے خیال اندر فرمانے جا رہے ہیں ہاں میرے صحابہ اے او مکے والیاں دا گھر ہے جنہاں نے میرے گل دے اندر رسے پاک وڈ دتے ہاں میرے صحابہ اے او مکے والیاں دا گھر ہے او جنہاں میری زنیرہ دیاں اکھاں کٹ چھڑیاں ہاں میرے صحابہ اے او مکے والیاں دا گھر ہے جنہاں میرے بلیا پر بلال دیاں لتاں چ رسے پاک مکے دیاں گلیاں اندر کھچیا ہاں میرے صحابہ اے او مکے والیاں دا گھر ہے جنہاں نے میریاں جوان بیٹیاں نو نجائز طلاقاں تے
अल्लाह ऐसियां मोहब्बतां करने वाला मेरा पैगंबर, मेरे पैगंबर रो रो के आंसू साफ करके आंदे ने, ऐ मेरे साहबा जरा कलम दवात लेके आओ ते जरा मक्के दी तरफ उस मामा नू खत लिख दो मक्के वालियां दे हक अंदर। जी महबूब जी सहाबा दे हाथ ते कलमा च बड़ियां कम रहियां ने। यार जरा तसव्वुर करना तेरी मेरी जवान बहन बेटी नू कोई बंदा तलाक दे दे, फिर साडे दरवाजे ते आए ते असां किवें माफ करांगे? तेरी मेरी बेटी दा कातल तेरे मेरे दरवाजे ते आ जाए, असां किवें माफ करांगे? तेरा मेरा जानी दुश्मन तेरे मेरे दरवाजे ते आ जाए, असां किवें माफ करांगे? लेकिन मोहब्बतां दा डीकू प्यार दा डीकू मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने सुमामा नू हक लिखो महबूब जी लगाओ। ऐ सुमामा हरम दे मुजावर पास काबे दे डेरे ने, भावें ने काफर पर हो डाल के मेरे ने, रब दे गवांडी डाडे भुख ने उलेरे ने, बहुता नहीं गुस्सा चंगा, बहुता नहीं गुस्सा चंगा। सोनिया तुसा ते तुसा कीता ही कोई नहीं, तुसा ते प्यार ही मंडिया है। वो 20 साल गुजर गए ने, भैन दे नाल ताल्लुक खत्म कीते ने। आ वेखना तू कहना है किन्नी के बंदा बर्दाश्त करे, किन्ना को बंदा माफ करे? जरा देखते सही मेरे पैगंबर दा अंदाज, ओ बहुता नहीं गुस्सा चंगा, आदत ने घबरार दी, जोग हबीब वाली सीने नू ठार दी। हजरत सुमामा बिन अफ़ाल ने खत खोले है, खत पढ़िया है, खत चुमिया है ते इस तरह अखा ते ला के आंदा है, ऐ मेरे हवारियों मुबारक होन मेरे पैगंबर दा खत आ गया है, मैं क्या करना अपने खिताबत दे अंदाज अंदर। ऐ सुमामा तू ते होई है ना, नबी पाक दा चेहरा सामने सी, तू आना से कि नबी पाक दा चेहरा मैनू चंगा नहीं लगदा, अज नबी पाक दी तरफों खत आ गया है ते अज ओनू चुम रहा है। हजरत सुमामा बिन अफ़ाल फरमाते ने मैं क्यों ना खुश होवां, क्योंकि मेरे पीर दियां चिट्ठियां आ गईयां ने, अज मैं कलमा पढ़ लिया है और कलमा पढ़ के मैं दिलो जान दे नाल मन लिया है। जान तो वध के मोहब्बत करनी है ते नबी नाल करनी है, जान तो वध के मोहब्बत करनी है, नबी पाक नाल करनी है। ऐ मक्के वालिओ मेरा दिल ते करदा सीगा मैं तुहानू एक एक नू पुछ के बदले लवां, तुसां मेरे नबी ते एडे जुल्म कीते ने, लेकिन मैनू मेरे पीर दियां चिट्ठियां आ गईयां ने, मैं फिर तुहानू नबी दे पिछे लग के माफ कर छोड़िया है। अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। अल्लाह सानू भी नबी दे नाल जान तो वध के मोहब्बत करन दी तौफीक अता आमीन। अल्लाह जो मैं खुलूस नाल बयान कीता तुसां इन्नी मोहब्बत दे नाल इतना वक्त बैठ के बड़े ज़ौक शौक नाल सुनिया, अल्लाह तुहाडा सुनना मेरा बयान करना अल्लाह अपनी बारगाह में मंजूर मकबूल फरमाए। अहले जमाल मोहल्ला है पिंड दोस्त अहबाब मेरे बुजुर्ग चाचा जी रशीद साहब दुआ करो अल्लाह ताला इन्हें मुकम्मल तौर पर शिफाए कामिला अता फरमाए। दीगर दोस्त अहबाब भाई अनवर साहब हफिज़हुल्लाह ताला, डॉक्टर साहब डॉक्टर खालिद साहब हफिज़हुल्लाह ताला, जितने दीगर दोस्त अहबाब जिन्हों के नाम याद है जिन्हों के नहीं याद, अल्लाह तो सारे दे राजी हो जा। इस प्रोग्राम में साढ़े सारे वास्ते निजात का सबब जरिया बनाए और पढ़ते अंदर कसीर तादाद के नाल जितनियां मावां बहनां औरतां आईयां ने, अल्लाह अगर इन्होंने अंदर कोई दुखी अल्लाह उन्हें दुख दूर फरमा, कोई परेशान हाल है अल्लाह उनकी परेशानी दूर फरमा। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।